ٹر گئے یار دلاں میں جانی کون رونے مڑ تھوڑا سب روگاں روگ محمد جس دا نام بچھوڑا اے بھائی بھائیاں دے یارو درد ونڈوں دے اے بھائی بھائیاں دیاں باواں باپ سران دے تاج محمد اتے ماما ٹھنڈی تے قدر اولاد دا یارو ماں پیو جانے کی جانے لوگ بیگانہ قدر حسین دا بی بی فاطمہ جانے یا جان حسین دا نانا ذوق نال کہہ دو سبحان اللہ اللہ اکبر نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا في مقام آخر تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے پڑھیے ذوق نال اللہم صل علی سیدنا و مولانا محمد مبارک وسلم الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک و اصحابک اجمعین پر حسن دی نگری اولا کو سبحان اللہ
کیونکہ موسم رلدا ملتا ہے نا، کدے سردی بن ویندی ہے کدے گرمی بن ویندی ہے، تو تساں زور دی سبحان اللہ نہیں آکھنی، کہیں ایسا نہ ہوئے کہ روح نہ پرواز کر جاوے ہیں۔ اگر رہیا ارشد بھائی نہیں تو رہنا تو بھی کوئی نہیں، جڑا بندہ ٹکٹ کٹائی بیٹھے پہ میں سدا ہی تھائی رہنا ہے وہ بندہ نہ بولے تے بندہ عقیدہ ہے جس بندے دا کہ ایک نہ ایک دن موت دا پیالہ پیونے والا ذرا ہاتھ چوک کیا کچھ سبحان اللہ ماشاءاللہ، اللہ تعالیٰ ذوق سلامت رکھیں۔ رہبر حسن دی نگری دا دیدار کرا سدا حج تھی پاپر کے میم نے محبوبہ ہاتھ پیر چما سدا حج تھی، سارے نہ سارے جی سمجھ ہوا کہ سبحان اللہ، پاپر کے میم نے محبوبہ ہاتھ پیر چما سدا حج تھی، تیری صورت پاک دی حد کہ نہیں، ذرا پردہ ہٹا سدا حج تھی وے، ناشاد نصیب کو بھاگ لگن سادے ویڑے آ سدا حج تھی وے، یا رسول اللہ محبوب جو ہو رب بولو تے جیڑی گل منوا سکدے، تیری عرش فرش پئی پئی گناہگار چھڑوا سکدے، تے جڑے کیتے اساں عمل برے سادے نیک لکھوا سکدے، عامر جے دیوانیاں نو جدا چاہے کول بلوا سکدے، کریں دے ودے ہے ثنا مصطفیٰ دی، پسند آ گئی ہے ادا مصطفیٰ دی، جنوں جنوں پسند ہاتھ کے سرا خان بھر جو کریں دے ودے ہے ثنا مصطفیٰ دی، پسند آ گئی ہے پسند آ گئی ہے ادا مصطفیٰ دی، کریں دے ودے ہے ادا مصطفیٰ دی، زور اللہ سبحان اللہ، تو اد جھولی خالی تصور تکر جا، رب نے کیسا یار محبوب عطا فرمایا کہ تو ادے جھولی خالی تصور تکر جا، تو ادے جھولی خالی تصور تکر جا، زمانے تو بدے سخا زمانے تو بدے سخا مصطفیٰ دی، کریں دے ودے ہے ثنا مصطفیٰ دی، اللہ تعالیٰ ذوق سلامت رکھے سبحان امام الانبیاء فخر الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ رحمت والے نبی دی ذات بابرکات بے شمار، درود و سلام پیش کرنے تو بعد اللہ دی پاک لارے میں سنسیب کتاب دی رشیارو دعا ہے اللہ رب العزت حق آخنے دی سنا کے بس سارے عمل دی توفیق عطا فرمائے، اللہ مرحوم دی قبر تے کروڑا رحمتہ دا نزول فرمائے، مرحوم دی قبر نو اللہ حد نگراہ تک وسیع اور کشادہ فرمائے، مرسان و صبر دنال بے پناہ اجر و ثواب عطا فرمائے۔ بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کرنا، توجہ فرماؤ نبی دے غلاموں نبی دے عشقوں،
ہر بندے مر جاؤ، کل من علیہا فان، ہر شے نو فنا ہے پہ مٹ جاونی، وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، مگر بقا ہے کسی ذات کو جو اللہ کی ذات ہے۔ آپ کو سبحان اللہ۔ تو نبی دے غلاموں بندہ اپنی قسمت تے ناز کرے، اپنی قسمت تے فخر کرے۔ جس بندے نے دنیا دے اندر آ کے اللہ نو بھی راضی کیتا، سونے رسول اللہ نو بھی راضی کیتا، اللہ دے حکم دے مطابق زندگی گزاری، نبی سونے دے فرمان دے مطابق زندگی بسر کیتی، اس بندے دا اٹھنا بیٹھنا اللہ دے حکم دے مطابق، اس دا چلنا پھرنا رب دے حکم دے مطابق، اس دا کھانا پینا رب دے حکم دے مطابق۔ میرے بات توجہ کرو، نبی دے غلاموں اس دا بولنا رب دے حکم دے مطابق، اس دا پانا اللہ دے حکم دے مطابق، نبی دی سنت دے مطابق۔ اور نبی دے غلاموں جس وقت یہ جو لوگوں کو موت آندی ہے، انہوں نے لوگوں دے بارے میں نبی فرمایا الموت تحفۃ المؤمن، فرمایا اس مومن دے واسطے موت والا تحفہ بن گیا۔ یا سبحان اللہ، کیونکہ نبی نے فرمایا قبر جنت دے باغاں دے وچوں باغ بھی ہے، جہنم دے گڑیاں دے وچوں گڑا بھی ہے۔ جنت دے باغاں دے وچوں باغ بھی ہے، جہنم دے گڑیاں دے وچوں گڑا بھی ہے۔ اور جنت دا باغ کہندے واسطے، جہنم دے گڑیاں دے وچوں گڑا کہندے واسطے فرمایا جس بندے نے دنیا دے اندر رہ کے اللہ اکبر رب دے حکم دے مطابق زندگی گزاری، 5 وقت نماز دا بھی خیال رکھیا، ان آنکھوں کے حقوق اللہ دا بھی خیال رکھیا، حقوق العباد دا بھی خیال رکھیا، فرمایا اس دی قبر جنت دے باغاں دے وچ باغ بن گیا۔ سبحان اللہ۔ جس وقت بندہ جنت تے پہنچ گیا نا، اللہ فرمائے فرشتے جی مولا جنت دی کھڑکی کھول دو، اس قبر دے اندر جنت دی کھڑکی تے جنت دی خوشبوواں تے جنت دی ہواواں تے دی قبر حد نگاہ تک وسیع تے کشادہ ہو جاندی ہے۔ تے نبی دے غلاموں جڑا ظالم نو موت آندی ہے، بدبخت نو موت آندی ہے، بدبخت تے بد کردار تے سیاہکار تے مجرم تے پاپی نو موت آندی ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبر جہنم دے گڑیاں دے وچوں گڑا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا دی قبر انج دبیندی ہے کہ سجیاں پسلیاں کھبے پاسے، کھبیاں پسلیاں سجے پاسے۔ اے نبی دے غلاماں اج دنیا دے اندر رہ کے پتہ نہیں تو کس طرح دے نال وقت گزار رہی ہیں۔ اور توجہ فرماؤ، حضرت سیدنا علی المرتضی شیر خدا حیدر قرار اسد اللہ الغالب رضی اللہ تعالی عنہ، او میرے نبی دے غلام، او میرے نبی دے صحابہ، او میرے نبی دے غلام، نبی دے غلاموں جنہاں دے بارے سونے نبی فرمایا لوگو میں علم دا شہراں ابو بکر اس دیاں بنیاداں جڑا چارے یاراں نال محبت رکھنا چوکیا کہ سبحان اللہ ماشاءاللہ۔ اپنی قسمت تے ناز کیتا کرو، فخر کیتا کرو، سانو نبی نال بھی پیار ہے، نبی دے صحابہ نال بھی پیار ہے، نبی دی اہل بیت نال بھی پیار ہے، ازواج مطہرات نال بھی پیار ہے، اے اپنی ماما نال بھی پیار رکھنا ہے کہ وہ پتر حلالی ہونا ہے جڑا ماں دی تعریف سن کے ٹھردا جاندا ہوے، جڑا ٹھر جاوے تے اللہ اکبر او پتر حلالی نہیں ہوگا جڑا ماں دی شکایت سن کے برداشت کرے۔ اس واسطے سانو نبی نال بھی پیار، نبی دے صحابہ نال بھی پیار ہے، ازواج مطہرات نال بھی پیار ہے، اہل بیت نال بھی پیار ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں علم دا شہراں، ابو بکر اس دیاں بنیاداں ہیں، عمر اس دیاں دیواراں ہے، اللہ پر عثمان او دی چھت تے علی اس دا دروازہ ہے۔ آپ یا سبحان اللہ، اللہ پر علی اس دا دروازہ۔ ہن نبی دے غلام دا جامی صاحب مکان بناونا چاہندا ہے، محلہ محل بناونا چاہندا ہے، بڑی کوٹھی بناونا چاہندا ہے، تے اس دیاں بنیاداں مضبوط ہو سن تے بقایا عمارت کھڑی ہو سی۔ اگر عمارت یا بنیاداں مضبوط نہ ہویاں تے اوتے جتنا خرچہ کر لوے ایک نہ ایک دن خطرہ ضرور ہے، نقصان ضرور ہوے۔ نبی دے غلاموں ہن سنے علی نال پیار، نبی دی اہل بیت نال پیار ہوے تے نبی دے صحابہ نال جنہاں دے بارے میرے نبی فرمایا ابو بکر اللہ اکبر میں علم دا شہر ہاں تے ابو بکر اس علم دے شہر دی بنیاد ہے۔ اس واسطے بنیاد مضبوط ہونا ضروری، دیوارہ مضبوط ہونا ضروری، چھت ہونا ضروری۔ اس وقت ساری چیزاں بن جائیں تو وال دروازہ بھی سونا لگتا ہے، وال دروازہ بھی پھپتا ہے اپنی جگہ پہ۔ اس واسطے نبی دے غلاموں اپنے دل کے اندر ابو بکر کا بھی پیار رکھ، عمر کا بھی پیار رکھ، عثمان پاک کا بھی پیار رکھ، سونے علی کا پیار رکھ۔ اور میرے نبی فرمایا کہ بندہ میرے صحابہ کی محبت کے اندر، ازواج مطہرات کی محبت کے اندر، اہل بیت کی محبت کے اندر زندگی گزار کے دنیا تو رخصت ہوتی، فرمایا میں محمد ضامن ہاں پیا قیامت تک جنت کے اندر میرے ساتھ ہو سی۔ آپ یا سبحان اللہ،
اللہ اکبر نبی دے غلام اپنی قسمت ناز کراؤ توجہ فرماؤ حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار اللہ اکبر مقام دیکھو شان دیکھو عزت دیکھو رب نے کیا مقام عطا فرمایا سونے علی المرتضی سواری تے سوار ہوندے ایک رکاب دے اندر قدم مبارک رکھ لے دوسرا قدم اجے رکاب دے اندر پہنچدا نہیں قرآن دا ختم پہلے ہو قرآن دا ختم پہلے ہو جاندا لوگوں نے پوچھنا کیتا سونا علی اتنا جلدی اس طرح کینے قرآن پڑھ لیندے سونے علی نے فرمایا میری صرف زبان قرآن نہیں پڑھ دی علی دا انگ انگ قرآن پڑھا سبحان اللہ اللہ اکبر نبی دے عاشقوں نبی دے غلاموں توجہ فرماؤ میں رب دا قرآن سناونا چاہنا خدا دی عزت قسم اٹھا کے آخنا جو تو قرآن تو دور ہو گئی نبی دے فرمان تو دور ہو گئی بل گھر دے اندر تباہیاں ویک علاقے دے اندر تباہیاں ویک ملک دے اندر بربادیاں ویک اس کی وجہ کیا ہے آپ صرف قرآن نو جالے دی زینت بنایا الماری دی زینت بنایا بخشے دی زینت بنایا مکان دی زینت بنایا اے میاں قرآن صرف اسا چاوڑے تے جان قسم دے میاں قرآن نو چاوڑے جان جان چھڑاوی قرآن نو چاوڑے اے میاں قرآن قسم واسطے نہیں آیا قرآن اے میاں صرف جالے دے اندر رکھن واسطے نہیں آیا قرآن پڑھن واسطے آیا اے عظمت والی قرآن عظمت والی کتاب ہے یار اولاد نو قرآن والا بناویا خود قرآن والا بنیا والے شکوہ شکایت نہ ہویا کہ اولاد باپ دے گریبان جہاد پہنی اولاد ماں دے جنیا جہاد پہنی جنہوں قرآن پڑھیا اللہ دا فرمان پڑھیا اللہ دا حکم پڑھیا رب دا کیا اعلان ہے سنو اللہ دا قرآن فرمایا اللہ نے اعلان فرمایا تو رب نے فیصلہ کر چھوڑے مولا تیری شہدہ فرمایا عبادت اللہ دی اج بندہ سمجھدا ہے صرف آپ کھاون واسطے آئے ہیں پیون واسطے آئے ہیں آپ صرف کامن واسطے آئے ہیں آپ صرف کماون واسطے آئے ہیں اے میاں ہر شہدہ کوئی نہ کوئی مقصد ہے اور اے انسان اللہ نے تیرا سونا بنایا ہے تینوں بنا کے رب نے تیریاں تعریفاں کی دیں رب نے تیریاں شاناں بیان کی ہاں قرآن دے اندر میں کوئی اپنے طور تے من گھڑت بال نہیں کر رہا اور رب دے قرآن کو ثابت کرنا اے انسان جب تیری عظمت دی واری آئی اللہ قسم اٹھا کے تیری شان بیان کی تھی فرمایا وهذا البلد اللہ نے فرمایا مینو تین دی قسم زیتون دی قسم طور سینہ دی قسم امن والے شہر دی قسم اللہ کیا بیان کرنا چاہنا ہے فرمایا اے انسان میں تیری شان بیان تیری تعریف کرنا چاہنا کی فرمایا لقد خلقنا الانسان فی احسن اے او قرآن اس قرآن تے سونے حسین دا پنڈا قربان ہویا نبی دے غلاما توجہ فرماؤ توجہ غور کرو خدا دی قسم ہر بندے ڈر جاوے جڑ موت آونی موت نے اے نہیں ویکھنا اے دی اولاد چھوٹی
نہیں پا سکتی تیرا موت آمنی ہے اس نے یہ نہیں دیکھا کہ دنیا کو بیوی جدا ہو رہی ہے بیٹے ماں باپ کو جدا ہو رہا ہے بھائی بھائیوں تو جدا ہو رہا ہے نہیں نہیں اللہ کا انعام ہے فرمایا کل نفس اس واسطے والمیہ محمد باق صاحب رحمت اللہ تعالی علیہ آئے فرمان دے تر گئے یارو دلان دے جانی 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 تر گئے یار دلان دے جانی تے کون روے مر تھوڑا ہے ارشد بھائی دی قدر پوچھنی ہے او دا مقام پوچھنا ہے او دی بیٹیاں کو پوچھو او دے بچیاں کو پوچھو او دے ویراں تے بیلیاں کو پوچھو یاراں کو پوچھو میاں صاحب فرماندے نے اے ٹر گئے یار دلاں دے جانی تے کون روے مڑ تھوڑا سب روگاندہ روگ محمد جس دانام بچھوڑا اے بھائی بھائیاں دے یارو درد ونڈوں دے اے بھائی بھائیاں دیا باوا باپ سران دے تاج محمد اتے ماما ٹھنڈی تے قدر اولاد دا یارو ماں پیو جانے کی جانے لوگ بگانا قدر حسین دا بی بی فاطمہ جانے یا جان حسین دانا لوگ نال کہہ دو سبحان اللہ اللہ اکبر نبی دے غلاموں یاد رکھو ہر بندے نے سنت کا پیالہ پینا ہے چاہے کوئی امیر ہے کوئی غریب ہے جتنا اپنی اللہ پر حسن تے مان کرنے والا پراپتی تے مان کرنے والا اپنے چاہو جلال تے مان کرنے والا آگے تے مان کرنے والا رب دا عدل فیصلے فرمایا اذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون فرمایا جو وقت مقرر ہے نا اس کے اندر نہ تاخیر ہونی ہے نہ اللہ پر پہل ہونی ہے بلکہ مقررہ وقت ہوتے کل نفس ذائقۃ الموت اچھا جی مقام سن کے توجہ فرما حضرت سیدنا علی المرتضی شیر خدا توجہ فرما ایک بار آپ تشریف فرما ہے یہ کوئی نوجوان گزرا جو صحیح نا سونے علی پاک کا سبحان اللہ اپنے دندہ پاک کے نام اللہ پر اخروٹ تروڑ رہے ہیں ٹوٹتا نہیں پیا پسینہ پسینہ پیشانی مبارک سے پسینہ آ گیا نوجوان نے آخنا کی سونا علی مقام والے کہ تم ایک ہاتھ نال خیبر اکھاڑ دو آقا یا سبحان اللہ ایک ہاتھ نال خیبر اکھاڑے آج کل کو ٹوٹتا اخروٹ نہیں پیا سونے علی فرمایا آور سر فرمایا او جائے ہزارہ خیبر لے کے تینوں علی ہوئی تروڑ کے وہ جائے ہزارہ دروازے خیبر دے لے گیا علی ہوئی اکھاڑ کے بھی کہیں گئے لیکن پیدام اخروٹ اپنی گل سو جوانا کر لگا سونے علی کی وجہ کیا ہے وہ اخروٹ نہیں تروڑتا پیا خیبر اکھاڑی کر سونے علی فرمایا اے اخروٹ میں جسم دی طاقت نال تروڑ لیا او میں روحانی طاقت نال اکھاڑیا یا سبحان اللہ
اس واسطے وال نبی دے غلام عاشق دے سادات ہیں پیر علی نبی دا سونا ویر علی اب سبحان اللہ سادات ہیں پیر علی نبی دا سونا علی پیر ہوئے وہ مل کے پڑھ لوے سادات ہیں پیر علی پاک نبی دا ویر علی توجہ وہ سنو صد مہارت سی وہ سنو صد مہارت سی کرتا نہیں تاخیر علی کرتا نہیں تاخیر علی پاک نبی دا ویر علی اب سبحان اللہ سونے علی کو سوال کیتا گیا سونا علی اے دسا سب تو مشکل کام کیڑا ہے سب تو مشکل کام کیڑا سونے علی فرمایا سب تو مشکل کام میں قبر دے اندر جانا اللہ اکبر اندازہ لاؤ نا یار ذرا تصور کرو ایسیاں تے سامان والا بندہ اللہ اکبر نوکر چاکر گڈیاں سارے معاملات سہولیات ہم قسم دا سہولت ہے بھائی لیکن جڑا قبر ہے جانا ہے تنہا ہو گئے نوکرا کم نہیں آنا رشتہ دارا کم نہیں آنا مال و دولت کم نہیں آنی جاہو جلال کم نہیں کم آنا تے چنگا مل آکو یار سبحان اللہ قبر کتے روشن دان کوئی نہیں ہوگا کتے بیتر کی چکوت نہیں لگا بھائی میرا نام ہے میرا پیدا نام ہے بیتنا چلو قبر ہے جو روشنائی نہیں قبر جامن تے وال نماز دے نور دے بلب لے کے جا سبحان اللہ قرآن دے نور دے بلب لے کے جا اے میاں صدقہ خیرات دے ایسی لے کے جا حل ویکھے نا مومن دی قبر جنت دے باغاں دے وچوں باغ بن جاوی اے سوالی دا سوال ہو گیا ہن سونے علی پاک الوال سوال کردا ہے سونا علی چلو اے تے تو جواب تے اے دے نال ہور کیڑا مشکل کام ہے یارو اے کوئی تھوڑا مشکل کام ہے بھئی قبر دے اندر جانا اندھیری کوٹھڑی دے اندر اس نال ہور کوئی مشکل کام لیکن نہیں سونے علی کو سوال ہوندا پیا ہے نا سونے علی پاک نماز تے جا رہے تے یہودی آ سوال کرن وہی یہ سوال کرنے نا علی جواب دے اندر آتی نماز لائے ویسی لکھنا ہے ویسے سونے علی یہ نماز دا پاک نے نماز لے گئے اچھا سونے علی مسجد نماز قریب گئے تے یہودیاں کے سوال کیا سونے علی اے دسا او کیڑیاں چیزاں بچے کیڑیاں دے دیاں تے انڈے کیڑیاں دے دیاں توجہ انہاں تے سمجھے جواب دیندے گھنٹے لگ جاوے سونے علی نے ایک حلف لفظی گل مکائی فرمایا جنہاں دے کان طاہر او بچے دے دیاں جنہاں دے کان اندھے رہن او اندھے دے تساں گندے رہ جاؤ میں نماز ادا کر کے اللہ کا توجہ سونے علی پاک فرمایا اگر اس نال مشکل کام کچھ پوچھ دیو نا تو اس نال مشکل کام یہ ہے کہ بغیر تیاری دے قبر ہے اللہ بغیر تیاری دے ایک بندے دا امتحان دے ہونے 12ویں امتحان تیاری سارا سال اس نے محنت کی تھی جنہوں جانا پیپر روم دے اندر بلا خوف و خطر اس نے لکھنا شروع کر دے ہونے جس بچے نے تیاری نہیں کی تھی وہ جانا پہلے سے باہر چڑھ جاؤ تکلیفاں ہو جاؤ نہیں بھئی یار میں نے تیاری نہیں کی تھی تے لکھنا کیا ہے یارو جڑا بندہ دنیا وچ رہ کے اللہ پر اے محنت دی جگہ اے محنت دی جگہ تے محنت کر نمازاں پڑھ قرآن پڑھ ذکر اذکار کر صدقے خیرات کر حسن اخلاق نال پیش آ محبت نال پیش آ ماں باپ دی قدر کر بڑیاں دے احترام کر چھوٹیاں تے شفقت کر خدا دی قسم جان تے ایسا ادب کرے نا اللہ خوش ہوندا ہے میرا بندہ میری مخلوق نال کیویں پیار کرے گا اللہ تبارک و تعالی مختصر حاضری اپنی بارگاہ کے اندر منظور و مقبول فرماوے